اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد۔ واجب الاحترام معزز سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد لا تعداد بے شمار کروڑوں درود و سلام امام الکل سید الرسول امام المعصومین و خاتم النبیین میرے اور تہاڈے دلا دی بہار حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ صاحبوں اور عزیز ساتھیوں، آج دا دن بھریاں عظمتاں عزتاں دا حامل ہے، بڑی اہمیت اور بڑی فضیلت ہے۔ یہ دن اللہ رب العزت دی عظمت، آپ دی تکبیر کی بریائی، آپ دے شکر دا دن ہے، اور اے آج دا دن او دن ہے کہ جھیرا آج پورے انسان پوری دنیا تے ایک ایسی یاد دے اندر منا رہے نے کہ جنہاں نے تاریخ انسانی دا رخ موڑ دیتا۔ کون؟ سیدنا جناب ابراہیم خلیل الرحمن، اور انہاں دے لخت جگر سیدنا جناب اسماعیل علیہ السلام۔ باپ تے پتر نے، باپ نے خدا تے حکم تے اپنے لخت جگر دے گردن تے چھری رکھن تو دریغ نہیں کیتا۔ آج دا دن انہاں دی یاد دے اندر منایا جا رہا ہے۔ آج دا دن انہاں دی بے پناہ اطاعت گزاری، بے پناہ اطاعت اور بے مثال اطاعت گزاری دے اندر منایا جا رہا ہے۔ پروانے او قرآن دے ہو، اسا لکھاں دے جانور خریدے نے تے قربانی اسا سارا سال جمعے بھی سننے ہاں، دھرس بھی سننے ہاں، جلسے بھی سننے ہاں۔ آج اپنے گھر چھڑ کے کھولے میدان دے اندر آ گئے ہاں۔ آج ذرا 5-10 منٹ واسطے اپنے آپ دا جائزہ لئیے، جھیریاں اسی قربانیاں کرنے ہاں۔ ایک قربانیاں سانو دس دیاں کی نے درس کی دین دیاں، اسا لکھا دے جانور لے آنے ہاں۔ تے میرے بھائی، میرے برادر، اللہ دا قرآن انہاں دا پیغام سبق تینوں میں نو سنا رہے ہے۔ قربانی ایک رسم نہیں، محض ایک رسم اور مقابلہ نہیں، بلکہ اللہ دے قرآن دا فیصلہ ہے۔ اللہ ذوالجلال والی کرام اعلان فرماندے نے، اللہ فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے آگے اعلان فرماتے ہو لن ینال اللہ لحومہا ولیکن ینالہ التقوی منکم، لن ینال اللہ لحومہا ولا دماؤہا ولیکن ینالہ التقوی منکم، کذالک سخرها لکم لتکبروا اللہ علی ما ہداکم وبشر المحسنین۔ اللہ فرمان دینے اجرے تسی قربانیاں کر دے ہونا، اوہ اندے نا کوئی رب نو فرق نہیں پہندا، تو سا بارے بارے لکھان دے جانور لے آندے ہونگے نا۔ مت سمجھنا ہے ساڑیاں قربانیاں دا گوشت اللہ نہ پہنچ دائے نا، گوشت اللہ دا خون پہنچ دائے نا۔ اللہ دا قرآن واضح الفاظ دے اندر پیغام دے رہے آئے نا، لن ینال اللہ لحومہا
لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. او سونیا تواڈے جانوراں دا اللہ نو خون نہیں پہنچدا، انہاں دا گوشت نہیں پہنچدا، اللہ سونیا پھر پہنچدا کی ہے؟ فرمایا تواڈے دلاں دا تقوی پہنچدا ہے میں ولکن يناله التقوى منكم تواڈے دلاں دا اللہ نو تقوی پہنچدا ہے میں. یار جیسے کھولے میدان دے اندر دعا کرو نا اللہ سانو دلاں دا تقوی عطا فرما دے، کہہ دیو آمین. اللہ کو اللہ اللہ پروانے او قرآن دے آئے اسا قربانی کرنے آئے او یار رب نو اندے نال فرق کوئی نہیں پہندا نائے تو جنہ مرضی خوبصورت جانور لے آندا ہے تیری قیمت دے جانور دے نال فرق کوئی نہیں پہندا. البتہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جانور قربانی دا جدو خریدن لگو تے سونا خریدیا کرو. کیرا ذرا بولو منگیائی ہوگی ہے کیرا سونا جانور خریدیا کرو، اوندا کوئی ظاہری عیب ویکھ لیا کرو نائے، اوندی آنکھ ویکھیا کرو، اوندا کان ویکھیا کرو نائے کہ اوندا کان دے اندر سوراخ تے نہیں ہے، اوندا کان کٹیا تے نہیں ہے، اوندے کان دے اندر چیرا تے نہیں ہے، یا اوندی آنکھاں ویکھیا کرو نائے آنکھوں کانا تے نہیں تے نبینا تے نہیں ہے نائے، اوندے سینگ ویکھیا کرو. او سونا جانور رب دے راہ دے اندر قربان کریا کرو. او یار تو جانور لے آکے اللہ دی راہ دے اندر قربان کرنا ہے میں جے تیرے دل دے اندر تقوی نہیں ہے رب تے تیری او کفیت ویکھدا ہے میں جدوں تو جانور دے گردن تے چھری رکھنے اللہ تیرے میرے دل دی کفیت نو ویکھ دینے میں کہ تیری میری انا تیریاں میریاں خواہشات نائے اپنے نفس اللہ دے حکم تے قربان کرن دا جذبہ ہے بھی ہے کہ نہیں ہے. اور سونیاں آج قربانیاں تے ساڈا معاشرہ ویکھ لوانا ہے اسی قربانیاں کرنے پر حال کی ہے اسا سوشل کمپٹیشن بنا لے آئے نا اسی مقابلے بازیاں کر دے نظر آنے جناب تیرا جانور کنے دے تے میرا جانور کنے دے تیرا جانور چھوٹا تے میرا جانور وڈا ہے نا تیرا جانور موٹا نہیں میرا جانور موٹا ہے نا. او یار جدو تھی خلاوہ آ گیا جدو جناب فخر آ گیا میں پھر اللہ خلاص تو رخصت فرما لیندے نے پھر دلان دا تقوی نہیں رہندا میں اللہ کو اللہ اللہ پروانے او قرآن دے نا قربانی حق کریا کرو تے محض اللہ دی رضا واسطے کریا کرو نا کذالک سخرھا لکم لتکبروا اللہ علی ما ہداکم وبشر المحسنین. اللہ کو اللہ اللہ پروانے اور قرآن دے یار قربانیاں کرنے آئے پر جناب تیری میری قربانی ہے اسا اے بھی ویکھنا ہے کہ تے حقوق لے باتیاں پمالیاں تے ساڈے کول نہیں ہو رہی ہیں. ایک بندہ جانور خریددا ہے سکے بہن پرا نو خبر نہیں ہے اوندے ہمسائے تک نو خبر نہیں ہے پر میرے آقا دا ارشاد گرامی میں آقا فرماندے نے او شخص مومن نہیں ہے کہ جیرا خود پیٹ پر کے کھانا کھا کے سو جائے اوندا پڑوسی بھوکا سو جائے اس واسطے پروانے او قرآن دے جیتھے قربانیاں کرتے ہو اونا وچے اپنے رشتہ داراں دا اونا وچے غریباں دا خیال رکھیا کرو یار منگیا ہی نہیں ہے کئی ایسے سفید پوش انسان نے اور یار کئی تے ایسے نے جنہوں عید والے دن بھی گوشت نصیب نہیں کھوندا کئیاں نو مکینہ گوشت کھانا نصیب نہیں کھوندا اس واسطے میرے بھائی میرے برادر جیریاں قربانیاں کر دے ہونا لبنا آج جا کے لبنا ہے قربانی کر لئیے ایسے لوگ لبنا ہے جیرے جناب غیرت دی وجہ تو نہ کسے دے سامنے ہاتھ نہیں پھیلان دینا تلاش کرو ایسے سفید پوش فراد نو
انہاں دیاں گھراں دی دہلیز تک خود جا کے قربانی دا گوشت پہنچا کے آنا تاکہ اگلا بندہ بھی راضی ہو جائے. او سونیا جے جگ راضی ہو گیا تے بولو رب رب راضی ہو گیا میں. اللہ اللہ پروانے او قرآن دے میں جتے اسا جناب اپنے رشتہ داراں دا خیال رکھنے تے آخری گل اسا قربانی کرنے تے صفائی دا خیال رکھنا ہے. میں او صفائی دا خاص خیال رکھو میں تاکہ تیرا پتہ لگے تو معاشرے دے اندر ایک کامیاب مسلمان ہے. میں تو معاشرے دے اندر ایک ذمہ دار مسلمان اے نہیں قربانی کر لئیے کھلنا علائشاں تاکہ گلیاں محلیاں دے اندر چھوڑ دیتیاں جان تعفن پیدا ہو جائے کہ جناب لوگ بیمار ہو جائے. میرے آقا فرماندے نے مومن ہوئے جندی وجہ تو اندہ مسلمان پائی تنگ نہ کھوے میں. اللہ کو اللہ پروانیوں قرآن دے ہونا یار قربانیاں کرو حقوق العباد دا بھی خیال رکھو نا یار اپنے رشتہ داراں دا اپنے غریباں دا ہمسایاں دا خیال رکھو. جدو قربانی دا گوشت کر لیندے ہو ایک ٹیری بنا کے تین حصے کر لیا کرو نا ایک اپنے واسطے ایک جناب رشتہ داراں واسطے تے تیسرا غریباں واسطے نا یتیماں واسطے مسکیناں واسطے نا بے وگان واسطے نا یار تے دنیا ہے معاشرہ ہے نا تیرے میرے معاشرے تے دنیا دی کیفیت کی ہے نا کیتے گزر اوقات بھی بڑی مشکل ہے کیتے گزر اوقات بھی بڑی مشکل ہے کیتے اگے ورتان موندے چھڑ دے نہ دھوے تے چاندی دی چھاپ کدرے کیتے سونا ہندان موندے دیندے قدرت میرے مولا دیئے میں اللہ کو اللہ کیتے ٹاکیاں پاٹیاں بدن ہوتے وہ کیتے ٹاکیاں پاٹیاں بدن ہوتے کیتے ریشم گل پانمو دے دیندے اللہ کو اللہ پروانے قرآن دے ہونا کیتے سونا ہی سونا سونا ہے کیتے کنا ویچنا والے نے واہ مولا تو اپنی قدرت دے کیسے سونے نقشے کڈے نے ہے اکوئی ول انگوران دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے اللہ اللہ کئیاں نویں لے گل پالے نے تے کئیاں لا پرانے سٹے نے تے کیتے اگلے ڈنگلی جورتی نہیں وہ کیتے اگلے گد گنگ دی کنجا والے کیتے اگلے ڈنگ دی جورتی نہیں کیتے دین دے پھر دے چھڑے نے کیتے کما تو چھوٹی مل دی نہیں تیرے میری دنیا تیرے میرے معاشرے دا نظام نا کیتے کما تو چھوٹی مل دی نہیں کئی حکم چلان دے پھر دے نے تے کیتے ٹانگے چوگے پیسے نہیں گل گور کرنا والی ہے نا کیتے ٹانگے جوگے پیسے نہیں ہے کئی چار جہازی اٹھے نے واہ مولا تو اپنی قدرت دے کیسے سونے نقشے کڈے نے کیتے لسی پیننو مل دی نہیں ہے کیتے لسی پیننو مل دی نہیں ہے
کتے کتے دودھی پالے نے واہ مولا تو اپنی خدر تھندے کیسے سوہنے نقشے کڈے نے ہے کوئی والا انگوراں دیے کچھ کھٹے کچھ میٹھے میں اللہ کو اللہ پروانے اور قرآن دے میں اللہ دا قرآن اعلان کر رہا ہے کذالک سخر لکم لتکبروا اللہ علی ما ہداکم وبشر المحسنین۔ میرے بھائی میرے برادر آج دا دن بڑی خوشی دا دن نے جتھے ایک خوشی دا دن نے آؤ اپنے نال ایک عہد کر لئیے کہ ایسا جنیاں قربانیاں کرنی ہے انشاءاللہ وہ اللہ دی رضا واسطے ہونگیاں صرف اور صرف